بندے دے منہ وچ ہائے ہائے ہوئی۔ بندے دے منہ وچ ہائے ہائے نکلی، کیتا اختر دیس ویران اے۔ واہ، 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 عثمان، واہ۔ بندے دے منہ وچ ہائے ہائے نکلی، کیتا اختر دیس ویران اے۔ ودی خلقت منکھ توں آہدی ہائی، ہویا دیس دا ڈھگ نقصان اے۔ شاباش، واہ واہ۔ اور موئے دھی دے نال مر گیا ہے، جداں سنیا اے اعلان اے۔ ہک وقت عثمان جنازے دو راہسی مردیاں تائیں ارمان اے۔ واہ، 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 واہ۔ مڑ پڑھ وے، مڑ پڑھ۔ او راہسی مردیاں تائیں ارمان اے۔ شاباش، شاباش۔ مہربانی۔ دھمی نال اعلان مدثر دی، اج مر گئی لاڈلی دھی اے۔ شاباش۔ دھمی نال اعلان مدثر دی، اج مر گئی لاڈلی دھی اے۔ پہلے کجھ عثمان جنازے توں کیتا، مڑ تقدیر چا کی اے۔ تبدیل ہوئے وقت جنازے دا، گئی خبر عجیب سنی اے۔ اچا چیتی موت معصومہ دی، گئی ساہ اختر دے پی اے۔ واہ، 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 واہ۔ اچا چیتی موت معصومہ دی، گئی ساہ اختر دے پی اے۔ واہ، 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 واہ بھائی واہ۔ اللہ پاک دی شان اے جو کر چھوڑے، اوہدی ذات بے مثل مثال ہوئی۔ شاباش، شاباش، شاباش۔ مہربانی۔ اللہ پاک دی شان اے جو کر چھوڑے، اوہدی ذات بے مثل مثال ہوئی۔ نہیں ہوندا علم اچ کی ہویا، تقدیر دی کھیڈ کمال ہوئی۔ شاباش۔ اور ہائے ہائے عثمان غریباں دی، انج سیت پذیر زوال ہوئی۔ پہلی واری ہویا اے دیس دے وچ، دھی دفن پیو دے نال ہوئی۔ واہ، واہ۔